جیڑیاں گڈیاں آپے اڈیاں وہ کدے نہ چڑھن اچائیاں اوہو گڈیاں چنگیاں اڈیاں جو سائیاں آپ چڑھائیاں جو سائیاں آپ چڑھائیاں سولی باس بدن تے پائیے او پیر بنا کنڈ ننگی ایک نگاہ سے مرشد ویکھے سوغ جاں تو چنگی او سوغ جاں تو چنگی رانجا رانجا کر دینی میں رانجا رانجا کر دینی میں آپے رانجا ہوئی رانجا رانجا کر دینی میں آپے رانجا ہوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا کھو کوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا کھو کوئی او رانجا رانجا کر دینی میں آپے رانجا ہوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا کھو کوئی مینو ہیر نیا کھو کوئی میں نیوا نیوا میرا مرشد اونچا تے میں اونچیاں دے سنگ لائی سج کے جاواں انہاں اونچیاں تو میں جننی میں انال نبھائی جننی میں انال نبھائی در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ آج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ آج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے او در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا آ چل دوارا ملیے آ چل دوارا ملیے خش خش دلا قدر نہیں میرا میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا
محل چڑھایا سائیاں او مینوں محل چڑھایا سائیاں نارو دیے کلمہ سڑیے نارو لیے کلمہ سڑیے کر کچھ صبر سدھنے بے پرواہ نال یاری لائیے پیندے نے دکھ سہنے تے پیندے نے دکھ سہنے منی میرا مرشد اوچا منی میرا مرشد اوچا منی میرا داتا اوچا منی میرا بابا اوچا منی میرا بابو اوچا منی میرا صابر اوچا منی میرا خواجہ اوچا منی میرا مرشد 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 اوچا اچیاں دے سنگ لائی صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویں نال نبھائی صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویں نال نبھائی او میرے سونیا سایاں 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 کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم کرم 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 کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا مینوں سائیاں دین بدھائیاں تیرے قدم چمن میں آیا مینوں سائیاں دین بدھائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم کرم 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 کر کرم کرم